السلام علیکم حاضرین و ناظرین۔ اج دی اس ادبی نشست وچ ساڈے کول جیہڑی شخصیت موجود ہے، انہاں دا تعلق، انہاں دی نسبت عابد حسین عابد تمیمی صاحب نال بہت گہری ہے۔ اج دی اس نشست وچ ساڈے نال ہن بابا مومن ہاشمی شاہ صاحب اور بزم عابد حسین عابد تمیمی صاحب دے بڑے موڈھی رکن ہن۔ اج انہاں دا کلام تہاڈیاں سماعتاں دی نذر کراں گے۔ میں تہانوں اک دوہڑا سناساں کہ پچھاں ہٹے ہا، جیویں تمیمی صاحب فرمایا نا، پچھاں ہٹے ہا وطن تے لفظاں دے انبار لکھے۔ سو پچھاں ولے ہا، ولے ہا واسطہ ہے، کیوں بھل گیو وطن دے راہ نوں؟ تیرا اے سودائی سک دے وچ ودا لوندا اے سکھ دے ساہ نوں۔ تے تنگ ڈھیر تنہائیاں کر چھڈیا اے۔ واہ۔ ایدے ہجر فراق دے پھاہ نوں، تائیں روز چناں دے پتن اتے دینہہ لہندا ای مومن شاہ نوں۔ تے رجوکا صاحب، دوہڑا ویکھسو کہ جداں سجن وجائے چا بھرم میرے، بدنامی وت سرعام ہو گئی۔ خداوند قدوس دی کریم ذات تمیمی صاحب نوں جوار رحمت تے جگہ دیوے۔ انہاں فرمایا ہائی کہ ابرار دیگر ویکھنی ہے تے پتر جدوں واپس ول کے آویں نا، حیاتی دا آخری ساہ ہووے تے کاسے دی چھیکڑی ببری ہو تے جا۔ میں آکھیا جی دعا فرمایو۔ مینوں بڑا خوش ہوئے واپسی تے۔ او شعر آ میری زندگی دی یادداشت اور میری پہچان شعر ہے کہ جداں سجن وجائے چا بھرم میرے، بدنامی وت سرعام ہو گئی۔ بے سود رہیا میرا رت روݨ، میری ہر حسرت قتلام ہو گئی۔ تے تائیں مومن ہاشمی ڈھائی ماراں، میری ہائے جاگیر نیلام ہو گئی۔ اس دیگر کاسا بھن چھڈیا، مینوں ببریاں چݨدیاں شام ہو گئی۔ اس دیگر کاسا بھن چھڈیا، مینوں ببریاں چݨدیاں شام ہو گئی۔ کہ ویلا کڈھ کے وسدے ویلے چوں ونجو ست دھر مار بھمالی۔ سر سنگت توں شاہی جئیں اوکھ چھوڑی، تک لو ہا مست موالی۔ تے لجاں اجݨ وی سجݨ سجاک جئیاں، رکھی ودا نے کول سنبھالی۔ حسوں خاص نشانیاں مومن شاہ، رتے وال تے چادر گھر۔ کیا بات۔ حسوں خاص نشانیاں مومن شاہ، رتے وال تے چادر کالی۔ غزل دے دو چار شعر سن کہ سوچ تراٹاں پین نی مائے، ساہ وی اوکھے لین نی مائے۔ سوچ تراٹاں پین نی مائے، ساہ وی اوکھے لین نی مائے۔ تیرے آیاں مر مک جانی، ہجراں دی اے ڈین نی مائے۔ اے شعر ویکھسو کہ فیر یزیداں گھیرا پایا ہے، کلا فیر حسین نی مائے۔ ہائے ہائے۔ فیر یزیداں گھیرا پایا ہے، کلا فیر حسین نی مائے۔ اسے ضمن دا اک ہور شعر کہ شام تے کربل اے دسیا ہے۔ شام تے کربل اے دسیا ہے، ہوندی کی اے بھین نی مائے۔ ہوندی کی اے بھین نی مائے۔ تے راج جی شعر ویکھنا کہ میں جنگل دے جھارے ورگا، میں جنگل دے جھارے ورگا، تیری مثل بکین نی مائے۔ ہائے۔ میں جنگل دے جھارے ورگا، تیری مثل بکین نی مائے۔ اور اوڑک توں وی میں وی جانا ہے۔ اوڑک توں وی میں وی جانا، پکا کس دا رہن نی مائے۔ پکا کس دا رہن نی مائے۔ تے رتے رنگ دا روپ وٹا کے جھولی اتھرو پین نی مائے۔ ہائے۔ رتے رنگ دا روپ وٹا کے جھولی اتھرو پین نی مائے۔ تے اے وی تیرا سر صدقہ اے۔ راج، اے وی تیرا سر صدقہ اے، لوکی مومن کہن نی مائے۔ ہائے ہائے۔ اے وی تیرا سر صدقہ اے۔ لوکی مومن۔ لوکی مومن کہن نی مائے، سوچ تراٹاں پین نی مائے، ساہ وی اوکھے لین نی مائے۔ ایہہ ہتھ ورولے آ جو گئی اے خوشبو ساڈے پیاراں دی۔ ہن ایہہ خبرے کتھے کتھے ساڈی ذات کھلارے گا۔ واہ۔ ہن ایہہ خبرے کتھے کتھے ساڈی ذات کھلارے گا۔ انجے ہی اک بیت ہور ویکھسو کہ سکھ عیسائی ہندو مسلم کیہڑا نام رکھاواں میں؟ سکھ عیسائی ہندو مسلم کیہڑا نام رکھاواں میں؟ دھرماں پٹی دھرتی میری، دسو کتھے جاواں میں؟ دھرماں پٹی دھرتی میری، دسو کتھے جاواں میں؟ تے تسی غزل دی بات کر رہے ہو، بہشتی منصور ملنگی میرا بہت اچھا دوست آ، خدا غریق رحمت کرے۔ انہاں نے میری 1990 چ اک غزل گائی ہے، پیش کراں گا کہ بے وفا دا پیار مینوں بہوں خسارہ دے گیا۔ سکھ دا واسی غم دا ترکہ ڈھیر سارا دے گیا۔ سکھ دا واسی غم دا ترکہ ڈھیر سارا دے گیا۔ تے سایہ بن کے یاد اس دی راہندی میرے نال ہے۔ زندہ رہون لئی مینوں چن ایہہ سہارا دے گیا۔ زندہ رہون لئی مینوں چن ایہہ سہارا دے گیا کہ حسرتاں دی مار بکل رت ودا میں روونا۔ حسرتاں دی مار بکل رت ودا میں روونا۔ کے دساواں کے کے تحفے اوہ پیارا دے گیا۔ کے دساواں کے کے تحفے اوہ پیارا دے گیا۔ بے وفا دا پیار مینوں بہوں خسارہ دے گیا۔ تے شعر ویکھسو کہ میری مرضاں دا معالج وس پیا ونجھ پار ہے۔ میری مرضاں دا معالج وس پیا ونجھ پار ہے۔ میری قسمت وچ شفا نہیں، ایہہ اشارہ دے گیا۔ میری قسمت وچ شفا نہیں، ایہہ اشارہ دے گیا۔ تے شعر ویکھنا کہ چودھویں دا چندر اس نوں کیوں سدیندے لوک نے؟ چودھویں دا چندر اس نوں کیوں سدیندے لوک نے؟ کھوہ کے میرے سوجھلے جو بہوں اندھارا دے گیا۔ کھوہ کے میرے سوجھلے جو بہوں اندھارا دے گیا۔ تے دان میں تے ہن سجن دے دلڑی دردیں وات ہے۔ واہ۔ دان میں تے ہن سجن دے دلڑی دردیں وات ہے۔ ناتواں باہیں نوں مومن بھار بھارا دے گیا۔ ناتواں باہیں نوں مومن بھار بھارا دے گیا۔ بے وفا دا پیار مینوں بہوں خسارہ دے گیا۔ سکھ دا واسی غم دا ترکہ ڈھیر سارا دے گیا۔ جی ہاں، اوہ راج صاحب فرمیندے پئے نے کہ ونگ دی گل کہ میری دعا ہے سجن نصیباں دی، بے ڈور پتنگ نہ ویکھیں۔ رنگ لگنی لیکھ دے رنگ پور نوں، کدی بخت بے رنگ نہ ویکھیں۔ اور وسی تخت ہزارہ سدھراں دا، لٹی آس دا جھنگ نہ ویکھیں۔ شالا اپنے سگن دی مومن شاہ، کدی ترٹی ہوئی ونگ نہ ویکھیں۔ ویکھسو سائیں کہ ہویو وقت دا شاہ، تے اتھے وقت جو ہے، اساں رول ملنگ تیرے کس لیکھے۔ رنگ اوپرے تیرے لیکھاں دے، ساڈا بخت بے رنگ تیرے کس لیکھے۔ اور اسی مومن شاہ جی سدھراں دا، ہسے اجڑیا جھنگ تیرے کس لیکھے۔ تیری وینی آدھی کنگناں دی، اسی کچ دی ونگ تیرے کس لیکھے۔ تیری وینی عادی کنگناں دی، اسی کچ دی ونگ تیرے کھس لئی کئی۔ آخری دوہڑا ویکھسو کہ جیہڑے خلق خلوص دے جذبے نیں، رائے صاحب، جی، جی۔ جیہڑے خلق خلوص دے جذبے نیں، انج یار سلامت رکھیں۔ ہاں۔ جیہڑے آپ دتوں نیں سنگتاں نوں، اوہ بھار سلامت رکھیں۔ ہاں۔ تے پچھے گل دے ویندا سر کر کے دستار سلامت رکھیں، نہیں تے قبر پُنیسی آ مومن شاہ، کردار سلامت رکھیں۔ کیا بات۔ نہیں تے قبر پُنیسی آ مومن شاہ، کردار سلامت رکھیں۔ جی، شعر ویکھسو کہ پھٹی سنگت دے مومن ہاشمی، میں تجزیے لکھدا وتناں۔ جنہاں جھٹ اچ کر تبدیل رہے نظریے لکھدا وتناں۔ تے جنہاں ماتمی کیتا ہے انہاں دے شکریے لکھدا وتناں، تائیں زندگی اپنی کربل دے مرثیے لکھدا وتناں۔ کیا بات۔ تائیں زندگی اپنی کربل دے مرثیے لکھدا وتناں۔ اور میں اک واری وت تہاڈا دلوں بجانوں شکریہ ادا کراں گا اور نال دعا دیواں گا کہ تسی جیہڑا ایہہ کم شروع کیتا ہے ماں بولی پنجابی دی خدمت داری اور خاص کر ادیباں نال تے قلمکاراں نال جیہڑا تساں پیار اور موہ دا اک نواں رستہ اختیار کیتا ہے، جیہڑی سنگتاں نوں تسی محفوظ کر رہے ہو، مالک کائنات تہاڈے اس کارج وچ، اس کم وچ برکت پاوے۔ آمین۔ اور تسی انجے اپنی ماں دی زبان دی خدمت کردے رہو، جیوندے وسدے رہو جی۔